کا وَحَجُرْنِي مَلِيًّا، اے میرے ابراہیم اگر باز نہیں آئیں گا میں مار مار کے رجم کر دیاں گا، کروں نکال دیاں گا، دس نکالا دے دیاں گا۔ اوے میں ابراہیم تو صدقے جاواں، اوے ایسے دور اندر جناب ابراہیم کہندے نے سلام علیکا سأستغفر لک ربی انہو کان بی حفیہ۔ اے میرے پیارے ابا جان، اے سنو سورہ مریم دی آیتاں 16واں پارہ اللہ پاک دی مقدس کلام دا مالک دا قرآن اعلان کر رہا ہے۔ ابراہیم نبی کہندے نے اے میرے پیارے ابا جان یارو صدقے جاواں قربان جاواں، کیسی دشمنی ہے، ابو بت پرستے بیٹا توحید والا ہے، ابو بت فروش ہے بیٹا توحید والا ہے، ابو بیٹے نو کروں کڈن دے راضی ہے، لَأَرْجُمَنَّكَ اندے مار مار کے رجم کر دیاں گا، کروں نکال دیاں گا، دس نکالا دے دیاں گا۔ بیٹے دی نرمی ویکھو، پھر بھی کہندہ یا ابتی، او میرے پیارے ابا جان، او میرے پیارے ابو جان، کیسا سبق دیتا ابراہیم نبی نے، باپ جیسا بھی ہوئے توہین نہیں کرنی، باپ جیسا بھی ہوئے نافرمانی نہیں کرنی۔ ایتھے ابو پیارے بیٹا جان کہہ کے پکار دینے، بیٹا اگوں ابو نو کوڑے دی طرح پہندے، ایتھے باپ نرمیاں بردائے، بیٹا جناب باپ نو تلخ لہجے نل بول دے، ابو جان محبت اور پیار جناب ونڈنا چاندے نے، پیار نل پکارنا چاندے نے، بیٹے دا ایسا سخت لہجہ ہے، لوگاں دے نال بڑے پیار نل بول دے، یاراں بیلیاں نال بڑیاں محبتاں کر دے، اپنے بھائیاں نال کوئی لہجہ نرم نہیں، لوگاں دے ابوان دے نال چاچو جان کہہ کر کے پکار دے، مامو جان کہہ کر کے پکار دے، جاندہ نہیں ادا اگا پیچھا کیے کون ہے کون نہیں، انہوں بڑی محبت ہے بیان نال، کسے نو چاچو جان، کسے نو مامو جان، کسے نو انکل جی کہہ کے بڑی محبتاں تے جناب پیار دے لہجیاں نال جدو واری آئے اپنے ابو جان دی، جدو واری آئے اپنے چاچو جان دی، جدو واری آئے حقیقی مامو جان دی، جدو واری آئے حقیقی انکل جی دی، او دو جناب دی زبان تے محبت والے جملے نہیں، سخت تے کرخت لہجے نے۔ اور ویکھو ابراہیم نبی سبق کیسے دے گئے، ایویں نہیں رب نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، انہا لوگاں نو ابراہیم دا تذکرہ سناؤ، ابراہیم کیسی شان والا، باپ بے ایمان ہے، باپ بت پرستے، باپ بت فروش ہے، باپ اللہ دا دشمن ہے، باپ توحید والا نہیں، لیکن پھر بھی کہندے نے یا ابتی، او میرے پیارے ابا جان، تسی کروں کڈندیاں گلاں کر دے ہو، سلام علیکہ، توڑے تے سلامتیاں ہون میں آپ ہی چلا جانا وا، سلام علیکہ سأستغفر لک ربی، لیکن یاد رکھنا ابراہیم کروں نکل کے بھی نافرمان نہیں ہوئے گا، ابراہیم توڑا گھر چھوڑ کے بھی ابو دیاں نافرمانیاں نہیں کرے گا، بلکہ جدوں تک جسم اندر جان رہی، جدوں تک منہ اندر زبان رہی، جدوں تک اس جسم اندر خون گردش کردہ رہا، ابو جان توڑے واسے اے ابراہیم اللہ کولوں ہدایت دی دعائی منگدہ رہے گا، توڑے واسے معافی دیاں دعائی منگدہ رہے گا۔ ابراہیم اللہ نو کہے گا اللہ میرے ابو جان نو معاف کر دے، وہ الگ بات ہے، اللہ پاک نے اعلان فرمایا وَمَا كَانَ اسْتِغْفَارُ إِبْرَاهِيمَ لِأَبِيهِ إِلَّا عَن مَّوْعِدَةٍ وَعَدَهَا إِيَّاهُ فَلَمَّا تَبَيَّنَ لَهُ أَنَّهُ عَدُوٌّ لِلَّهِ تَبَرَّأَ مِنْهُ إِنَّ إِبْرَاهِيمَ لَأَوَّاهٌ حَلِيمٌ۔ خالق کرناٹا قرآن اندے ابراہیم نبی نے دعاواں کی تیاں اپنے ابو واسے، اس وقت تک کی تیاں جدو تک آسمان والے نے روک نہیں چھڑیا۔ اللہ پاک نے فرمایا ابراہیم تیرا نبی تیرا باپ مشرک ہے، ادھے واسے دعا نہیں کرنی۔ پھر ابراہیم نبی رک گئے، اللہ اکبر اللہ، میں تے صحیح بخاری اندر پڑھے ہے قیامت دا دن ہوئے گا، روز محشر بھی جناب ابراہیم اللہ نو کہن گے عرشاں والیا تیرا میرے نال وعدہ سی کہ تو مینوں اج دے دن
رسوا نہیں کرے گا، اللہ تو مینوں ذلیل نہیں کرے گا۔ اللہ فرمان گے ہاں ابراہیم میرا وعدہ ہے، میں وعدہ پورا کراں گا، دس کی چاہنا ہے۔ ابراہیم نبی انج ٹردیاں اپنے ابو وال جان گے اور جا کے کہن گے ویکھو نا اپنا حشر ویکھو، اپنی حالت ویکھو، میں تانوں دنیا تے کہندا رہیا انی اراک و قومک فی ضلال مبین، تسی گمراہی اندر ہو، بعد جو گمراہیاں چھوڑ دے ہو۔ بیٹے نو اللہ نے توحید بخشی ہے، بیٹے نو اللہ نے نبوت بخشی ہے، بیٹے نو اللہ پاک نے اپنا قریبی بنایا ہے، خلیل بنایا ہے، آؤ بیٹے دی پیروی کر لو۔ لیکن ابو جان تسا میری گل نہیں مننی، اج کی بنے گا؟ اے باپ کہے گا ابراہیم اج میں تیری پیروی کرنے واسطے تیار ہاں۔ ابراہیم نبی کہن گے عرشاں والیا میں ایک کوئی التجا کرنا، جس نبی دے سامنے او دے ابو نو جہنم اندر سٹیا جائے، اس تو بڑی توہین کی ہو سکتی ہے؟ اللہ میں دعا کرنا میرے ابو نو معاف کر دیو۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک ابراہیم نبی دی دعا نو قبول فرمان گے۔ میں بخاری اندر پڑھے ہے اللہ دی شکل تبدیل کر دین گے، انسان نہیں بلکہ کہ بجو دی شکل بن جائے گی۔ بذبح متلطخ، جناب ابراہیم نو کہن گے اللہ ابراہیم اپنے پیراں ول ویکھو، آپ پیراں ول ویکھن گے کہ بجو دی شکل اندر خون نل بھریا ہویا اللہ تبد، اے اللہ تو علاوہ غیر نو پوجنے والو، بتاں دی پوجا کرنے والو، قبراں تے حجراں تے شجراں نو پوجنے والو، سنو پیغام محبت ہے۔ ایک بت پرست انجام ویکھو، نبی دا باپ ہے لیکن اللہ پاک دے کول دعاواں پہ کر دے، نبی دعا کر دے اللہ میرے ابو نو معاف کر دے ہو۔ اللہ نے دعا قبول کر کے شکل تبدیل کر چھڈی، بجو دی شکل خون نل بھرے ہے، فرشتیاں نے پیراں تو پکڑے گھسیٹ کے جہنم پہ سٹ دینے۔ اللہ فرماندے نے ابراہیم تیری دعا قبول ہو گئی ہے، کسے نو پتہ نہیں چلے گا اے آزر بے ایمان ہے، لوگ سمجھن گے بجو ہے لیکن ہے اوہی بت پرستے، تیری توہین نہیں میں ہون دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ لیکن یاد رکھنا نبی دا باپ بھی ہوئے اللہ شرک معاف کردہ، نبی دا باپ بھی ہوئے شرک معاف ہونا، شرک معاف ہونا۔ میں پڑھیا محدثین دے بارے، محدثین کہندے نے ایک بندہ نہ کسے کولوں کوئی چیز منگے، کسے چیز دا سوال کرے، ایک واری سوال کیتے کچھ دن گزر گئے انہیں جواب نہیں دیتا، اے دی التجا پوری نہیں ہوئی، یاد دہانی واسطے دوسری دفعہ پھر کہہ دے وے جائے دے مناسبے، اگر وہ سوال پھر بھی پورا نہیں ہویا انہیں تیسری دفعہ پھر انہوں آکھے محدث لکھ دینے نے شرک کیتا ہے، ادھا نظریہ بن گیا، ادھا کام صرف ان نہیں کرنا ہے اور کوئی۔ اور کسی ایم این اے کول جاؤ جناب ساڑا کام کو کروا دینے جی کوئی گل نہیں، کوئی مہینہ 20 دن گزر گئے کوئی نہ ہویا، جناب تو نے کام کیا سی اچھا جی کروا دینے کوئی گل نہیں، مہینہ 20 دن پھر گزر گئے پھر نہ ہویا، پھر تیسری واری چلے گئے پھر نہ ہویا، کئی مہینے گزر گئے کئی سال گزر گئے، انہاں دی حکومت ختم ہو گئی، اگلی واری پھر وہ آیا جناب ہو پچھلی دفعہ بڑیاں مجبوریاں سی، عید کی ایک دفعہ ووٹ دے کے میں نے دوبارہ منتخب کرو، ہن پہلی فرصت ہی تہاڈا کام ہوئے گا، پھر ووٹ دیندے ہو کیوں؟ شاید ہن کام کروا دے، جے پچھلے 5 سالاں چ نہیں ہویا تے نے ہن بھی نہیں جے کروانا، ساڈا نظریہ بن گیا شاید اس تو علاوہ کسی اور نے کرنا۔ محدثین لکھتے ہیں یہ نظریہ بن گیا ہے کہ اس تو علاوہ کوئی اور کر نہیں سکتا، یہ تاں ہی بار بار یہ کول جاندا ہے جے نظریہ بن جائے کہ انہیں کرنا ہے تو انہوں شرک کہندے نے۔ کام کون کرتا ہے بھائی؟ پھر بولو خواہ کون کرتا ہے؟ چادراں چڑھاؤندے ہو پتر لین واسطے، ککڑ دیندے ہو پتر لین واسطے، نظرانے پاؤندے ہو پتر لین واسطے، اوے توید پاندے ہو پتر لین واسطے، پنگاں کوٹ کے جناب اتھے پلاندے ہو پتر لین واسطے، کئی غیر شرعی اور شرکی عمل کر دے ہو درباراں مزاراں تے بیٹا لین واسطے، بیٹیاں دا مالک کرش والا ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما، جنہوں چاہے وہ بیٹا دین دے، جنہوں چاہے وہ بیٹی دین دے، جنہوں چاہے دومیں دین دے، جنہوں چاہے کچھ بھی نہیں دین دا، انہوں کوئی پوچھ سکدا، انہوں کوئی پوچھ سکدا، یہ سارے اختیار کدے کول نے؟ اللہ کول۔
ایویں جو 2-2 4-4 6-6 مہینے 2-2 سال 4-4 سال انہاں دے پیچھے رولنا ہے پھردا ایک دن ذرا تہجد پڑھ کے رو کے رب کولوں سچے دل نال منگ کے تے ویکھ رب دیندا ہے کہ نہیں جے نہیں نہ دیندا ایندا مطلب ہے میرے تیرے منگن اندر شک ہے رب دے دین اندر کوئی شک نہیں میں ایک جگہ پڑھیا ایک بندہ ہے نا دعا پیا منگے اکھاں تو نبینا سی دعا پیا منگے اللہ میری اکھاں ٹھیک کر دے میری اکھاں ٹھیک کر دے میری اکھاں ٹھیک کر دے حضرت عمر کول دی لنگے ویکھیا بندہ دعا پیا منگدا ہے آپ کہنے لگا کون ہے تو میں جی فلاں کی کرنا ہے پیا رب کولوں دعا منگنا کادی اللہ کولوں اکھاں منگنا فرمان لگے میں تھوڑی دیر بعد آنا جے تیری اکھاں ٹھیک نہ ہوئیاں تے اس تلوار نال تیری تون لا دیاں گا کیوں جی رب نیڑے کہ کسون ساڈے اس معاشرے چ رب نیڑے کہ اسی تے کسون نیڑے ماننے نا رب نو نہیں انہوں پتہ نہیں کنی دیر ہو گئی سی دعا منگدے نے وہ اکھاں ٹھیک نہیں ہوئیاں فرمان لگے جے اکھاں ٹھیک نہ ہوئیاں تے تیری تون لا دیاں گا چند منٹاں بعد مڑ کے آئے تے چنگا بھلا صحیح سلامت بیٹھا اکھاں ٹھیک نے فرمان لگے تو دلوں نہیں سی پیا منگدا حلق تو اتو کہندا سے پڑا رب نو دین لگیاں کو مول لگدا ہے وہ انہیں کتوں لے کے آنیاں نے انہیں تے کون کہنا ہے تے ساری کائنات نو ہر چیز مل جانی ہے ہر بندے دی من پسند مل جانی ہے وہ دے کلے کون کہن نال اللہ دی قسم ہے جے دلوں منگیے تے سب کچھ دیندا ہے ایتھے دلوں چھڑ کے پویں جگروں بھی منگی جائیے تاں بھی کوئی کچھ نہیں دیندا دل کڈ کے بھی رکھ دیو نا تاں بھی کہتا اچھا ویکھاں گے سوچاں گے کران گے یہ ہے وہ ہے پریشانیاں نے مسائل نے ایک تو دوجی واری دوجی تو تیجی واری جاؤ تے کو بوئی بند کر لیندا ہے موبائل ہی بند کر کے تہاڈا نمبر بلیک لسٹ تے لا دے گا بار بار تنگ پیا کردا ہے او دے کول ایک واری آؤ پھر آؤ وہ اگے نالوں بہتا خوش ہوندا ہے تیجی واری آؤ پہلی 2 دفعہ تو زیادہ خوش ہوندا ہے چوتھی واری آؤ نا وہ ساریاں لینا بلاک کر کے تہاڈی لین تے ہوندا ہے ہمہ وقت جدوں بھی دل کرے رابطہ کرو دن ہوے رات ہوے 24 گھنٹیاں جیڑی شے چاہیے ادھی زبان نال تو آکھ جے تینوں دیواں نا تے مینوں رحمان کینے کہنا ہے ابراہیم نبی علیہ السلام باپ نو سلام کر کے ٹر پے قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیظا جناب ابراہیم ٹربے نے تو ہجرت کی تھی 75 سال دی عمر اندر اللہ اکبر اللہ اے بابل شہر چھوڑیا کلدانیہ شہر چھوڑیا لڈیا تے اور شہر چھوڑیا آپ حران چلے گئے جتھے آپ دے چاچا جان رہندے نے ابراہیم نبی نے ہجرت کی تھی تے چاچا جان کل چلے گئے جدو چاچا جان کل گئے چاچا نے اپنی بیٹی سارا دا نکاح ابراہیم نبی نال کر چھڑیا 75 تو لے کے 85 سال 10 سال تھے گزارے اولاد کوئی نہیں ہوئی توحید والا سلسلہ بند نہیں کیتا تبلیغ والا سلسلہ بند نہیں کیتا آپ نے ایتھے بھی تبلیغ جاری رکھی کیوں میرے پاک نبی نے فرمایا مرّا منکم منکرا فلیغیرہ بیدی فإن لم یستطع فبلسانی فإن لم یستطع فبقلبی آپ نے فرمایا جتھے برائی ویکھو اپنی ہاتھ دی طاقت نال روکو ہاتھ اندر پاور نہیں زبان نال روکو زبان اندر حیثیت نہیں اپنے دل اندر برا جانو ابراہیم نبی نے برائیاں ویکھیاں آپ نے روکیا تبلیغ کی تھی چاچا بھی تنگ آ گیا بیٹی نو پوچھدا ہے کی صلاح ہے بیٹی کہندی ابو جان نکاح جو کیتا ہے تانوں چھڈ سکنیاں سر دے تاج نو نہیں چھڈ سکدی فرمایا چلو پھر دوویں نکل جاؤ دماد نو بھی گھروں کڈ چھڈیا بیٹی بھی نکل گئی اے میاں بیوی ابراہیم نبی اپنی بیوی نو لے کر کے چلے نال جناب سیدہ سارا دے بھائی ابراہیم نبی دے چچا داد بھائی جناب لوط اللہ اکبر اللہ انہوں بھی لے کے ٹر پے اے تینہ جناب لوگاں دا دستہ قافلہ ٹر پیا ایتھوں ہجرت کی تھی حرام تو مصر دی سرحد تے پہنچے اگو مصر دے بے ایمان بادشاہ نو پتہ چلیا ایک خوبصورت ترین لڑکی دی سرحد تے آئیے اے بات میں پہلے بھی ذکر کر چکے ہیں جویں مرداں وچوں حسن یوسف معروف ہے ایویں عورتاں وچوں حسن سارا معروف ہے اللہ پاک نے مرداں وچوں میرے یوسف دا ثانی نہیں بنایا عورتاں وچوں ماں سارا دا ثانی اور ہم پلہ
نہیں بنایا. انی خوبصورتی تے جوانی دیاں بہاراں اللہ پاک نے عطا کی دیاں. اللہ اکبر اللہ. جناب ابراہیم جیل اندر, جناب سارا جناب اس بے ایمان دے دربار اندر. ہن سننا گل ذرا توجہ دے نال, قرآن نے پاک دی ایت تے غور کرنا. اللہ ذوالجلال نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. مالک فرماتے ہیں لوگوں کوئی دکھ آ جائے, پریشانی آ جائے, حالات خراب ہو جان, کی کرنا ہے؟ دو کم کرنے نے. او دیتے جدا فدا نہیں کرنی, روڑا نہیں پانا, واویلا نہیں کرنا, بلکہ صبر کرنا ہے. تے دوسرا کام کی کرنا ہے؟ استعینوا بالصبر والصلاۃ. اللہ ذوالجلال نے فرمایا نماز پڑھنی ہے, تسی نماز پڑھو گے اللہ ذوالجلال غیب چوں مدد فرمائے گا. ان جیل اندر ابراہیم نبی نے نماز نہیں تھی ہے, اور اے دے بے ایمان بادشاہ دے دربار اندر بخاری دے الفاظ نے فقامت وتوضات وتصلی. ماں جی سارا نے وضو فرمایا تے آپ نمازی حالت اندر ہو گئیاں. اللہ نو کہندیاں نے اے میرے اللہ سونیاں تیرے ابراہیم نبی تو علاوہ آج تک میرے وال کسے نے تکیا ہی نہیں. سونے آئے بے ایمان میری عزت حملہ کرنا چاہتا ہے. لا تسلط علی ھذا الکافر. اللہ اے کافر میرے تے مسلط نہ ہو سکے. میں بات اختصار اندر کرنا چاہنا. اے 3 دفعہ واقعہ ہویا. جدو تیسری دفعہ بھی ناکام ہو گیا بے ایمان, اے دے منہ چو چاک پئی وغدی, اڈیاں گوڈے پہ رگڑدا ہے, بے ہوش ہو گیا. ہوش آئی تے کہندا ہے کوئی انسان نہیں, اے تے کوئی جننی میرے کو لے آئے ہو, میرے تو جان چھڑاؤ. اپنی بیٹی ہاجرہ جیدہ نام اونا دی عبرانی زبان اندر ہاغار سی. اما جی ہاجرہ دا نام ہاجرہ نہیں بلکہ ہاغار نام ہے اونا دی عبرانی زبان اندر, مصر دی زبان اندر. یا تے عزیز مصر دی, مصر دے بادشاہ دی بیٹی ہے. بعد روایت اندر ہوندہ ہے او دی بیٹی, بعد روایت اندر ہوندہ ہے مصر دے بادشاہ دی لونڈی سی. کہندہ ہے میری ہاجرہ بھی میری ہاغار دے کے جان چھڑ دیئے تے چھڑاؤ. انہیں اپنی ہاغار جناب سیدہ جناب سارہ نو دے کے اپنی جان چھڑان دی کوشش کی تھی. اللہ اکبر اللہ. انہوں نے نال لے آتے چلے گئے. 85 سال دی عمر ہو گئی ہے. 10 سال بیت گئے نے شادی نو. ابراہیم نبی کو اولاد کوئی نہیں. جناب ابراہیم پریشان بیٹھے نے. آپ دی داڑھی اندر چند وال سفید آ گئے. آپ حیران تے پریشان نے. اما جی کہندیاں نے ماں جی سارا انہاں دی لونڈی ہغار بھی نالے. ماں جی کہندیاں نے میرے سرتاج اے میرے سر دے تاج پریشان کیوں جے؟ کہندے نے نہیں سارا پریشان کیوں نہ ہوا, عمر 85 سال ہو گئی ہے, چاندی آ گئی ہے داڑھی اندر, اولاد کوئی نہیں, ابراہیم دا نام ختم ہو جائے گا. اللہ اکبر اللہ. تے دعاواں پہ منگ دینے اللہ ذوالجلال کو لو. اور ربی حبلی من الصالحین, اللہ میں نے ایک پتر دے دے, میں تیرے کو پتر پہ مانگنا. شاعر نے ترجمہ کیتا ہے, آؤ میں تیری مادری زبان اندر دساں. اے منگی رب دے نبی دعا بے کے. تم ہی کدے منگیا کر رب کو لو, تینوں بھی ہر شے عطا کرے گا. منگی رب دے نبی دعا بے کے, پتر نیک کریں عطا مینوں. منگی رب دے نبی دعا بے کے, پتر نیک کریں عطا مینوں. ربی حبلی من الصالحین آکھیا, اس گل دا بڑا چاہ مینوں. ہائے اللہ میں صدقے جاواں, اولاداں والے ہو, نصیباں والے ہو, پتراں والے ہو, پتراں والے ہو, جان دے ہو کتنا پیار ہوندے اولاداں دے نال. تے جیدے کول اولاد کوئی نہیں, اللہ اکبر اللہ, انہوں پوچھو اولاداں دے صدمے کیسے نے. تے جنہوں اللہ نے دے کے چھین لئیے انہوں پوچھو اولاداں دے دکھ کیسے نے. میں دعا کرنا ایتھے جننے بے اولاد نے اللہ اولاد نصیب فرما دے.
اللہ میرے قاری عمر فاروق نو نیک بیٹا عطا فرما دے میرے لئی بھی دعا کر دیو اللہ مینوں بھی نیک بیٹا عطا کر دے اے جننے بیٹھے ہو جڑا اولاد چاہندا ہے میریاں بہناں میرے بھائی اللہ انہاں نوں اولاداں نال مالا مال فرمائے اے منگی رب دے نبی دعا بے کے پتر نیک کری عطا مینوں ربی حبلی من الصالحین آکھیا اس گل دا بڑا اے چا مینوں دیوی نیک ہووے بھویں ایک مولا اے دیوی نیک ہووے بھویں ایک مولا تو ہے سمیع دعا مولا تے بڑھڑی عمرے مانگنا وا مٹھا میوا اے بڑھڑی عمرے مانگنا وا مٹھا میوا کر میرے تو پورے چا مولا بڑھڑی عمرے مانگنا وا مٹھا میوا کر میرے تو پورے چا مولا کیتی قبول دعا سچے آپ خدا کیتی قبول دعا سچے آپ خدا دو ہیرے کار عطا چھڑے کیتی قبول دعا سچے آپ خدا دو ہیرے کار عطا چھڑے اسماعیل اسحاق پیغمبر دوویں وہ اسماعیل اسحاق پیغمبر دوویں بڑے کرم نے مولا عطا چھڑے میں صدقے جاواں اللہ پاک دے پاک نبی دعاواں پہ منگ دے نے سیدہ سارہ کہندیاں نے میں اپنی لونڈی ہاغار دونوں تحفے اندر دینی تحفے اندر مل گئی جناب ابراہیم نے 85 سال دی عمر اندر نکاح کیتا ہے اگلے ہی سال اللہ نے اسماعیل بیٹا عطا کیتا جان دیو نہ سوکنا دے معاملے نو نبی دے گھر اندر 2 بیویاں نے ایک دا نام سارہ جڑی چچا داد بہن بھی لگ دیئے کائنات اندر او دے جیسی حسین و جمیل کوئی نہیں ایک دا نام ہاغار جڑی میرے ابراہیم دی اولاد دی مائیں ابراہیم دے بیٹے اسماعیل دی مائیں اور جنہوں بڑھاپے اندر پتر ملے پھر پتران نال پیار بھی تے جان دے ہو نا کن نہیں ہوندہ ہے پتران نال محبتاں کیسی ہوندیاں نے ابراہیم دا دل کر دے پتر نو چمے چٹے پتر نال پیار کرے پتر دا متھا چمے لیکن جدو یاد ہوندہ ہے میری سارا دا دل دکھے گا آپ اپنے جذبات نو اندر ہی اندر رکھ دے ایک دن موقع پایا ابراہیم نبی نے آپ اپنے حجرہ مبارک اندر آئے سارا باہر نے حاجرہ بھی باہر نے جناب ابراہیم علیہ السلام اپنے حجرہ اندر آئے ویکھیا اسماعیل کلہ ہی لیٹے ہے آپ نے چکیا تے گودی بٹھا لیا کدے چوم دینے کدے چٹ دینے کدے محبتاں پہ کر دے اچانک تو اماں جی سارا آ گئی جناب ابراہیم نے ویکھیا نا اے منظر ماں جی سارا دے کلیجے چوٹ لگی دلوں دعا نکلی عرشاں والیا میری لونڈی ہاغار نو جو دے چھڑے آئی سونیا جے مینو بھی دے دے میں تیرے خزانے اندر کمی کوئی نہیں اللہ اکبر اللہ آسمان والے نو اے چوٹ پسند نہ آئی آسمان والے نو اے درد پسند نہ آیا اللہ پاک نے فرمایا ابراہیم حاجرہ ہاغار تے اے دا بیٹا اسماعیل دوانو بھی ابانے اندر ویرانے اندر چھوڑاؤ ابراہیم نبی نے ماں بیٹے نو نال لیا ایک ٹوکری روٹیاں دے ٹکڑیاں دی لئی ایک مشکی دا پانی دا لیا آپ چل پے جتھے آج زمزم دا کنویں اے جنگل تے ویرانہ بھی آوانے آپ نے اس جگہ تے چھوڑیا تے ٹور پے جناب ابراہیم جا رہے نے اماں جی پیچھے دوڑیاں جا رہی ہیں وے میرے سرداج ابراہیم آخر گل کیے ساڑا قصور کیے ساڑی غلطی کیے ساڑا گناہ کیے جس بنا تے سنو جنگل اندر چھوڑ کے جا رہے ہو اماں جی پوچھ دیاں نے آوازاں مار دیاں نے بخاری دی حدیث دا ترجمہ ہے جناب ابراہیم جواب دین دینے اے کچھ تقصیر تساں دی نہیں کچھ تقصیر تساں دی نہیں نبی جواب سنایا اے کچھ تقصیر تساں دی نہیں نبی جواب سنایا
ایسے طور تساں دے کارن حکم جناب آیا تے ماں جی آجرا جدو ایک گل سنی نا اللہ والوں حکم آیا ہے بڑے اطمینان نال بڑی تسلی نال بڑے یقین دے نال کہندیاں نے اوے حکم ربانا کافی اسانو حکم ربانا کافی اسانو اوے حکم ربانا کافی اسانو تے کچھ نہیں عذر غریباں اوے حکم ربانا کافی اسانو تے کچھ نہیں عذر غریباں جس نے جنگل وطن اساں دے کیتا وچ نصیباں جناب ابراہیم علیہ السلام دی زوجہ اسماعیل علیہ السلام دی والدہ پہلے ہاغار سی ہجرت کیتی ہے تے کی بن گئیاں ہاجرہ ابراہیم نبی دی زوجہ اسماعیل نبی دی ماں ہاجرہ ہاغار تو ہاجرہ بن گئی ہجرت کر کے آپ اس جگہ تے آئیاں جتھے آج زمزم دا کنواں ہے اگلی کہانی پچھلے جمعے سن چکے ہو اللہ پاک نے زمزم دا کنواں جاری کیتا ماں جی نالے مٹی لوندیاں نے پئیاں نالے کہندیاں نے زم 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 رک جا ٹھہر جا رک جا اللہ پاک نے اس پانی نو پوری دنیا واسطے متبرک بنایا پوری دنیا واسطے شفا بھی بنایا غذا بھی بنایا ماں ہاجرہ کدے تو جناب صفا تے جاندیاں کدے مروہ تے جاندیاں اے اداواں اینیاں پسند آئیاں مالک کائنات نے فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم خالق کائنات نے ماں دیاں اے دوڑاں بچے دی خاطر حج دا رکن بنا چھڑیاں عمرے دا رکن بنا چھڑیاں اللہ اکبر اللہ اے ویکھاں خیف مناتے نمرہ عرفہ پھر مشر یعنی مزدلفہ ویکھاں خیف مناتے نمرہ عرفہ پھر مشر یعنی مزدلفہ پھر بے صبری دیاں ماں ہاجرہ وانگوں میرا پھیریاں پان نو جی کردہ اللہ مدت گدری ہے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ جوگی سانگ بنان نو جی کردہ اے صفا مروہ تیرے شاعر نے ان دعا چو منگیا شاعر نے ماں ہاجرہ وانگوں تھان تھان تے ماں ہاجرہ وانگوں تھان تھان تے میرا پھیریاں پان نو جی کردہ اوے جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لنگان نو جی کردہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در تے میں رکھ سر ویکھاں اللہ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے در تے میں رکھ سر ویکھاں اوے جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لنگان نو جی کردہ اللہ مدت گزری ہے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین